بسم اللہ الرحمن الرحیم قالوا حرقوه وانصروا آلهتكم إن كنتم فاعلين قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك واصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روزی جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ ذوالحجہ شریف دا ماہ مکرم الحمدللہ تشریف لے آیا حج بیت اللہ کی سعادت حاصل کرنے واسطے اللہ کے مہمان اللہ کے گھر پہنچ گئے اس ماہ مکرم نو نسبت حضرت خلیل الہی جد الانبیاء حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دی ذات پاک دے نال تو اج تو انشاءاللہ العزیز اسی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام دی حیات طیبہ دے چند گوشے آپ احباب دی خدمت چرز کرنے کہ قرآن مجید دے اندر اور دین اسلام دے اندر حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے کتنی اہمیت ہے حضرت ابراہیم علیہ السلام اللہ دے برگزیدہ اور مقرب نبی اور بندے نے کہ جنہاں نو اللہ کریم نے یہ مرتبہ عطا فرمائے کہ آپ تو بعد جتنے بھی نبی پیدا ہوئے وہ سارے حضرت ابراہیم علیہ السلام دی اولاد وچوں پیدا ہوئے بعد نے 40,000 اور بعد نے 70,000 نبی لکھیا کہ آپ دی نسل وچوں پیدا ہوئے حتیٰ کہ امام الانبیاء کونین دیوالی سید العرب والعجم سید العالمین نبی مکرم حضرت سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی حضرت ابراہیم علیہ السلام دی اولاد وچوں پیدا ہوئے نبی کریم علیہ السلام تو بعد کائنات دے اندر جیڑا سب تو افضل ترین انسان ہے وہ حضرت ابراہیم علیہ السلام نے اس واسطے آپ نے جد الانبیاء بھی کیا جاتا ہے کہ آپ نبیان دے دادا نبیان دے جد ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جڑے مرتبے کے مقام پائے وہ اللہ کریم علم ودیت ہوئے اللہ کریم نے عطا فرمائے مگر آپ نے مرتبے کے مقام پانے واسطے بڑے سارے امتحانات جو زندگی جو گزرنا پیا علماء نے ارشاد فرمایا کہ ابراہیم علیہ السلام آپ دے نام مبارک دا معنی بعد نے لکھیا کہ اب دا معنی باپ رحیم دا معنی عوام اب رحیم یہ دا مطلب بنیا کہ لوگاں دا باپ
چونکہ نبیاں دے باپ نے اس واسطے کونین دے والی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اور اللہ نے قرآن مجید فرقان حمید کے اندر بھی ارشاد فرمایا کہ اپنے باپ ابراہیم دی ملت رہو تے انہاں دے تے عمل کرو۔ بعد نے لکھیا کہ ابن دا معنی باپ تے راحم دا معنی رحم کرنے والا، ابراہیم دا معنی رحیم باپ۔ انشاءاللہ العزیز اس عنوان سے اگلی جمعہ المبارک میں خطبہ عرض کریں گے کہ حضرت ابراہیم ایک والد ہوں دی حیثیت نل کیسے والد صلی اللہ نے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام جس قوم کے معاشرے کے اندر پیدا ہوئے، معاشرہ کئی صدیوں تو بتاں دی پوجا کرنے والا، چند سورج تے ستارے دی عبادت کرنے والا، انہانوں معبود سمجھنے والا۔ اللہ نے نبی ابراہیم علیہ السلام جب پیدا ہوئے تو اس ویلے نمرود کی حکومت بابل شہر دے اندر اللہ نے 4 لوگوں پوری انسانیت پوری روح زمین دی بادشاہت عطا کی تھی۔ انہاں چ نمرود، ایک فرعون، ایک اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام، اور ایک بخت نصر یا حامان یا قارون۔ علماء نے فرمایا کہ نہ 4 لوگوں نے اللہ کریم نے پوری کائنات کی سلطنت بادشاہت عطا کی تھی۔ ابراہیم علیہ السلام آپ کی سیرت طیبات تسی اس تو قبل بے شمار مرتبہ بالکل کافی سارے موضوع سماعت کر چکے ہیں، میں آج اختصار نال عرض کرنا ہے۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام کے متعلق جدوں نمرود نو خواب آیا تے نجومیاں نے تعبیر دیتی کہ تیری سلطنت کے اندر ایک بچہ پیدا ہوگا جیڑا تیری سلطنت تحس نحس کر کے رکھ دے گا۔ نمرود نے خیال آیا کہ نہ میں بچہ پیدا ہوا دیواں تے نہ میری سلطنت کو ختم کرے۔ گرامی قدر حضرات پابندی لگ گئی کہ پتر پیدا نہیں ہوگا، اگر ہوگا تو قتل کر دیتا جاوے گا۔ ہزاراں بچے قتل کیتے گئے ایک ابراہیم واسطے، پر وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ اللہ نے اپنے وعدے پورے کرنے سب فرمایا کہ انی فعال لما یرید، جیڑا ارادہ میں کر لواں وہ پورا ہو جاندے جو ہو کے رہندے۔ گرامی قدر حضرات دی قدرت دا ارادہ ہے کہ میں ابراہیم نو تخلیق کرنا ہے، میں بھیجنا ہے۔ اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام ماں دے شکم میں چاہے، ماں نے جا کے پہاڑ وچ جنم دیتا۔ اس تو قبل ساری گلاں تسی بڑی تفصیل نہ سن چکے۔ ابراہیم علیہ السلام ہن غار وچ پل دے رہے، جب ٹرن پھرن دے قابل ہوئے، گل بات کرن دے قابل ہوئے تے ماں نے باپ نو دسیا کہ تیرا ایک پتر پیدا ہویا، انہوں میں غار وچ رکھ کے پال رہی ہوں۔ باپ نے آکھیا کہ میرے پتر نو مینوں ملا نا۔ باپ نے جب پہلی نگاہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نو ویکھیا، آپ دے ابو دا نام سی حضرت طارق ابن نخور۔ گرامی قدر حضرات باپ نے ویکھیا کہ ایڈا سونا نبی، کڈا سونا۔ کونین دے والی جدوں میں راج کر کے واپس آئے تو میرے آقا نے فرمایا صحابہ جدوں میں جبریل دے نال سدرۃ المنتہا دے قریب تو گزریا، سید عالم نے فرمایا کہ میں دیکھا ایک بڑا حسین یا بابا بیت المعمور دے نال ٹیک لگا کے بیٹھا ہے۔ جبریل نے مینوں عرض کی یا رسول اللہ انہاں نوں سلام کرو، اے تہاڈے دادا ابراہیم علیہ السلام نے۔ حضور نے فرمایا میں سلام ابراہیم علیہ السلام نے فرمایا تو انہوں جواب دیتا۔ صحابہ خوش ہوئے تھے، نبی پاک صحابہ دی خوشی دیکھ کے فرمایا صحابہ دل کردہ ابراہیم دیکھنو۔ عرض کی جی یا رسول اللہ، فرمایا پھر محمد نو دیکھ لو، میں انہاں ورگا او میرے ورگے۔ فرمایا میری شکل این میرے دادے ابراہیم علیہ السلام ورگی ہے۔ تو گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام کنے کو سونے ہونگے، کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے جڑا ویکھدا میرے نبی دا دیوانہ ہو جاوے۔ سید عالم نے فرمایا جن ابراہیم نو ویکھنا مینوں ویکھ لوے۔ باپ نے جب ابراہیم علیہ السلام دا حسن ویکھیا اٹھا کے گھر لے آئے۔ ابراہیم علیہ السلام ہن اپنے گھر دے اندر جدوں اس دور دے اندر آئے جدوں ہر طرف بت پرستی ہے، کوئی
سورج کی پوجا کر رہے، کوئی سورج نو، کوئی چاند نو، کوئی ستارے نو پہ پوجدا ہے۔ گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام نے ویکھیا کہ معاشرے کے اندر ایک بھی انسان ایسا نہیں جڑا اللہ دی عبادت کرنے والا ہوگے، جڑا توحید دا درس دیون والا ہوگے۔ ابراہیم علیہ السلام نے دیکھیا کہ گھر دے اندر ایک چاچا ہے جدا نام ہے آزر، بت بناتا ہے، وہ بت بناوا دی فیکٹری ہے، وہ ہاتھاں دے اندر ایک کمال کے بت بڑا خوبصورت بناتا ہے، وہ بت بناوا دی مانگ بڑی ہے، روزانہ بت تراش کے تے او لوگاں نو بت بیچدا ہے، اپنے پتراں نو روزانہ بت دے کے بھیجدا ہے کہ جاؤ گلیاں دے اندر بت بیچ کے آؤ۔ گرامی قدر حضرات ابراہیم بھی اسے ویڑے دے اندر تے بت تراش بھی اسے ویڑے دے اندر تے بت شکن بھی اسے ویڑے دے اندر، اور رب بڑیاں حکمتاں والے وہ اندھیری رات وچوں دن دا اجالا نکال لیندا، اندھیری رات وچوں دن دا اجالا تے نور نکال لیندا، او دا بڑیا حکمتاں والا او کفر دے ایوانا دے وچوں کوئی ایسا مرد ہور پیدا فرما لے دے کہ کائنات نو رہندی دنیا تک پھر یاد رکھ دیے۔ گرامی قدر حضرات اس کفر دے معاشرے دے اندر اللہ نے اپنا نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام پیدا کیتا۔ آزر نے ایک دن آواز دے کے آکھیا ابراہیم بیٹا تو بھی بت بیچ کے آنا، آپ نے فرما لے میں بت بیچ کے آنا۔ چاچے نے بت ابراہیم علیہ السلام نے دیتا جاؤ بیچ کے آؤ، آپ نے فرما کہ میں بیچنا ہے، چاچے نے دسیا کہ جب بت بیچنا ہے تو یہ تعریفاں کرنی آنے، آج جڑے تیرے چاچا زاد بھائی نے یہ جب بت بیچن جاتے نے تو وہ تعریفاں کر دے جاتے نے، بت لے لو ایک بول کے کہندا میرا بت اولاد دیندے، ایک بت بیچدا تے کہندا تعریف کردا میرا بت پتر دیندا ہے، ایک بت بیچدا تے کہندا میرا بت بارش برسا دیندا ہے، ایک بت بیچ کے آواز دیندا میرا بت لے لو اے سامنے جڑی دعا کریے قبول ہوندی ہے، اپنے اپنے بتاں دی تعریفاں کر کے بیچ دینے۔ ہن ابراہیم علیہ السلام بھی بت بیچن ٹرے، بت بیچن ٹرے، آپ دا انداز وکھرا ہے، آپ نے بت دے گلے چ رسی ڈال لئی تے رسی اپنے کندھے تے رکھ لی تے بت نو گلیاں چ گھسیٹ دے لے کے جا رہے ہیں۔ تھوڑا ہولا بولو، باہر آواز نہیں جانی چاہیے۔ میں اس شخصیت کا ذکر کر لگا، میں الحمدللہ بے شمار مرتبہ کئی مہینے لگاتار ابراہیم علیہ السلام کا تذکرہ اس تو پہلے کر چکے ہیں۔ آج تے میں اختصار نال عرض کرنا ہے کیونکہ انٹرنیٹ تے سارے عنوانات بے شمار موجود ہیں، سنتے رہتے ہو، مگر میں ذاتی طور تے جدو حضرت ابراہیم علیہ السلام دی حیات طیبہ دا زندگی چ جدو بھی کدے مطالعہ کیتا ہے، اور میں کدے جمعہ بغیر مطالعے الحمدللہ زندگی چ نہیں کدے پڑھایا، میں جدو بھی پڑھے مینوں ایک عجیب لذت ملی ابراہیم علیہ السلام دی حیات طیبہ دا مطالعہ کر کے۔ ایسی حسین زندگی ابراہیم علیہ السلام دی۔ گرامی قدر حضرات اللہ دے نبی ابراہیم علیہ السلام جڑے ویلے پتر بیٹھن جا رہے، چاچے دے پتر پتاں دی تعریفاں کردے جا رہے، میرا پتر لے لو بارش برساندا ہے، ایک کہندا میرا پتر لے لو ایک پتر دیندا، ایک کہندا میرا پتر لے لو دعاواں قبول کردا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام بھی پتر بیٹھن جا رہے، رسے دے رسیوں دے گلے چ ڈال کے گھسیٹ دے گلیاں چ لئی جا رہے، نالے آوازاں دیندے نے، فرماندے نے پتر لے لو بولدا بھی کوئی نہیں، فرماندے نے پتر لے لو بولدا بھی کوئی نہیں، کہ اسی بولیے سندا بھی کوئی نہیں۔ ابراہیم علیہ السلام فرماندے نے کہ کچھ منگیے دیندا بھی کوئی نہیں، نہ اے پتر دیندا ہے، نہ اے دھیاں دیندا ہے، نہ دعاواں قبول کردا ہے۔ حضرت ابراہیم پتر نوں ذلیل کردے گلیاں چلی جا رہے، لوگ بڑے حیران نے، سارا معاشرہ کفر دا معاشرہ ہے، انہاں نے جڑے او دادا دی پوجا کرنے والے، جڑے ستارے نوں پوجن والے، اللہ تو علاوہ غیر دیاں معبود بنا کے پوجا کرنے والے، خدا ویکھا ابراہیم معاشرے دے اندر کون آ گیا، ساڈے پتر نوں ذلیل پیا کردا ہے۔ کتاباں وچ لکھا ہے کمائی نے کھڑکی کھولی تے کھول کے کہن لگی ابراہیم اب بت بیچن آیا مینوں بیچ جا۔ ابراہیم علیہ السلام کھڑکی ول ویکھ کے فرمان لگے مائی جی تہاڈا پرانا بت کتھے گیا؟ کہن لگی انہوں تے چور لے گیا ہے۔ ابراہیم علیہ السلام
السلام ہن اپنی قوم دی تربیت فرمان لگے مائی صاحبہ جیڑا اپنی حفاظت نہیں کر سکیا وہ تیری حفاظت کیویں کرے گا؟ مائی دے گل دل لگی گئی کہن لگی وے ابراہیم وہ بھی رب ہوندا ہے جڑیاں ساڈیاں حفاظت کرے۔ فرمایا مائی ہاں وہی اللہ ہے، وہی سچا معبود ہے، وہی رب العالمین ہے جڑا سارے دی حفاظت پیا کردا ہے۔ اللہ خیر حافظا وهو ارحم الراحمین ولا يؤوده حفظهما وهو العلی العظیم۔ ان كل نفس لما علیہا حافظ انا نحن نزلنا الذکر وإنا له لحافظون۔ آپ نے فرمایا وہی سچا رب جڑا حفاظت کرنے والا۔ نوجوانوں مائی دے گل دل لگی گئی کہن لگی وے ابراہیم اساں تے اپنے رباں نوں راضی کرنا ہوے بڑے چڑھاوے دینے پیندے نے، بڑیاں انہاں نوں لالچ رشوتاں دینیاں پیندیاں نے، انہاں دے سامنے بڑا کچھ رکھنا پیندا ہے۔ ابراہیم جا کے پھر راضی ہوندے نے، تیرا رب کیویں راضی ہوے گا، کی کرنا پوے گا؟ ابراہیم کھڑکی ول ویکھ کے فرمان لگے مائی جی میرا رب چڑھاوے نال راضی نہیں ہوندا، فرمایا تو کلمہ پڑھ اور راضی کلمہ تے پڑھ ایک باری انہوں رب تے مان لو بھائی مائی نے کلمہ پڑھیا ایک مومن بولے ہی نہیں سبحان اللہ۔ دیکھو رب دا نبی کیویں معاشرے دی تربیت کر دے۔ اللہ نے قرآن مجید فرمایا محبوب اسی تو اس واسطے نبیوں دے قصے سنا رہے ہیں تاکہ محبوب دے دل چ خیال اے نہ آوے کہ خورے میرے نال ہی مکے دے کافر انج کر دین۔ فرمایا نہیں سونیا تیرے تو پہلے سارے نبیوں نال انہاں کافراں اے سلوک کیتا ہے۔ اللہ نے نبیوں دے قصے اس واسطے سنائے محبوب نو تے مینوں تے تہانوں قرآن وچ تاکہ سانوں پتہ لگے کہ دین دا پیغام دینا اتنا سوکھا نہیں۔ حلوہ کھانا ہی سنت نہیں، پتھر کھانا بھی سنت ہے۔ یہ بڑا اوکھا مرحلہ عشق دی منزل ہے نا، عشق دی منزل ہے۔ گرامی قدر حضرات کون ہے جبالی صلی اللہ علیہ وسلم کے غلاموں ابراہیم علیہ السلام ہن معاش میں بتاں نوں ذلیل کر رہے۔ آخر لوگاں دے اندر ہولے ہولے گل مشہور ہونا شروع ہو گئی کہ شہر دے اندر ایک نوجوان ہے عمر پتہ کتنی 14 سال، رب دے نبی دا کردار تے چڑھ دی جوانی ویکھو۔ آج جڑے نوجوان اج انٹرنیٹ فیس بک واٹس ایپ یوٹیوب تے ہر ویلے ٹک ٹاک کہ رب نے اس واسطے تے نہیں سی بھیجیا کہ تو رب دی عطا کردہ زندگی نو ان فضولیات وچ گزار کے آ جا۔ تینوں تے رب نے زمین تے بھیجا سی کہ زمین تے جا تے میرا قانون نافذ کر کے آ، میرے دین دی کو خدمت کر کے آ۔ تو آ کے تے کہڑے مشغلے مشغول ہو گئے۔ میری ملت دے نوجوان ابراہیم علیہ السلام دی 14 سال دی چڑھ دی جوانی سارے معاشرے دے نال حضرت ابراہیم نے متھا لگا لیا کفر دے معاشرے دے نال۔ حولے علیہ مشہور ہو گیا کہ ابراہیم بتاں دا بڑا دشمن ہے، بتاں دا بڑا دشمن ہے۔ گرامی قدر حضرات ہن ابراہیم علیہ السلام تے امتحان دے ویلے آ گئے، امتحان آ گئے۔ اور جب امتحان لیواں تے آوندا نا او پھر اللہ حسامہ والی شان وکھاندا ہے۔ اور نبی تے موڈیاں تے کھیڈن والے نوں نیزیاں دیاں نوکاں تے چڑھا دیندا ہے۔ جب او امتحان لیوان تے آوے پھر لاڈاں دے پلیاں نو مدینے دے شہزادے نو کربلا دے ریگستان وچ لیا کے تے نیزے دیاں نوکاں تے چڑھا دے۔ جب او امتحان لیوان تے آوے عشق بڑا ڈاڈا ہے، عشق ڈاڈا ہے۔ اللہ فرماندا الف لام میم احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون۔ اللہ فرماندا بندہ تو اپنے لباں چ کہے گا میں اللہ نو ایک من لے تے کیا تو سمجھنا تیرے تے امتحان نہیں آون گے؟ ہن امتحان ہونے نے کیوں تو عشق دی وادی چ آ گیا نا، تو داخلہ
لے لیا عشق دے سکول دے اندر ہن امتحان لئی تیار ہو جا تے امتحان پتہ کیوں ہوندا ہے یاد رکھو بادام دے اندر مغز ہوندا نا مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے پر بادام دے وچوں جے مغز کھانا ہوئے نا تے پہلے بادام دے اس چھلکے نو چوٹ لگا کے توڑیا جاندا ہے پھر مغز نکلدا ہے انجی انسان نو بھی جدو آزمائش دی چوٹ لگائی جاندی ہے نا پھر وچوں ہیرا نکلدا ہے پھر ہیرا نکلدا پر پہلے آزمائش ہے گندم دا دانہ تسی ساری زندگی زمین دے اوپر یا اتھے رکھ دیو اگے گا نہیں نا تے جدو انہوں زمین دے اندر دفن کر دیو تے پھر پودا ہو گیا اتے سٹا لگ دا تے انہیں جڑا نیچے دبایا سی نا او دے ورگے اوپر سینکڑوں لگ دے لے پر کدوں جدو زمین چ رول جاندا ہے کسے بھی بیج دا جب تک چھلکا نہ اترے او دے وچ پودا نہیں ہوگا اس طرح انسان کو آزمائش دیتی جاتی ہے آزمائش دیتی جاتی ہے مولانا روم رحمت اللہ علیہ نے بھی فرماتے میرے بابا جی تاجدار چورا شریف نے ایک دن میں نے سمجھایا عرض کراں گل وڈی ہے پر میں کر چلے ہوں میرے بابا جی حضور میں نے فرماون لگے آسی پتر تسبیح ویکھی میں کہ جی فرماتے نے تسبیح چ 100 دانے ہوندے میں کہ جی تے تسبیح چ ایک امام ہوندا ہے او جڑا بڑا دانا امام 100 دانے وچ امام آپ فرماتے ہیں کہ تسبیح دے ہر دانے وچوں ایک بار دھاگا گزردا ہے پر او جڑا امام ہوندا نا او دے چ 2 والی دھاگا گزردا ہے ادھر والا دھاگا بھی تے ادھر والا بھی 2 دے چ گزر دے آپ فرماتے ہیں جنہیں دنیا دا امام بننا ہوئے نا انہوں مشکلات دا تے دنیا دا دھاگا 2 مرتبہ اپنے بچوں گزارنا پہلے تے یہ اتنی ہمت نہیں نا کہ تو دھاگا آزمائش دا اپنے بچوں 2 مرتبہ گزار سکیں پھر معاشرے دا امام بنن دا دعویٰ نہ کری چپ کر کے پیچھے دانا بنیا رہے پھر مقتدی بنے آ رہا ہے جی امام بننا ہے تو پھر تینوں آزمائش دینی پہنی ہے پھر تینوں آزمائش جو گزرنا پہنا ہے حوصلہ نہ ہار عشق انسان کو امتحان لے دے چلیے بابا بلے شاہ دے دربار تو چلو تسی نہیں بولے اگلے جمعے لے جاواں گے انشاءاللہ ہاتھ نہ جڑا چکے اس نال دا بیلی انہوں سہارا کرو تے جگا کے نہ ہلا کے تو انہوں کو اچھا بول سبحان اللہ تھوڑا اور اچھا بولو سبحان اللہ پہلے سنو قرآن تے پھر سنو حضرت بابا بلے شاہ دا کلام یہ آزمائشاں کیوں آؤں دیا نے اللہ نے رجا فرمایا وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ پروردگار نے فرمایا بندیا میں تینوں ضرور بھی ضرور آزماواں گا اللہ نے فرمایا میں تیرے کول 5 امتحان لگے آزماواں گا بابا بلے شاہ نے دئی رنگ پیش فرمایا آپ فرماتے نے عشق کر جا سزا اپنی مرضی دے کم راوے خدا نہ قراوے خدا عشق کر جا سدا اپنی مرضی دے کم راوے خدا نہ قراوے خدا جتھے جاوے چکا دے عاشق دا سر کعبہ دینا کربلا میں خدا
بولو سبحان اللہ۔ ہن قوم دے اندر مشہور ہو گیا کہ ابراہیم بتان دا دشمن ہے۔ امتحان شروع ہو گئے، امتحان شروع ہو گئے۔ اب بچہ امتحان دے وہی نا تے اگلی کلاس پتہ لگیا پہلے امتحان دینا پہندا پھر کلاس بدل دیئے، مرتبہ پھر بلاندو ہوندے نے پہلے امتحان دینا پہندا، امتحان آ گیا۔ نوجوانوں حضرت ابراہیم علیہ السلام نے جب قوم نے سمجھایا تو قوم سمجھے نا، نبی انقلابی ہوندہ ہے، نبی انقلاب لکھے آندہ ہے۔ قوم نو ہزاراں سال گزر کے سال بتاں دی پوجا کر دیں، اللہ دی پہچان ہی نہیں نا۔ اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے اپنی قوم نے جدو سمجھا تے قوم سمجھے نا تے آپ نے خیال آیا انج نہیں سمجھنا، میں نے بتاں دا کوئی انتظام کرنا پڑنا ہے۔ جب تک انہاں دے خدا جھوٹیاں دے تے چوٹ نہ لگی انہاں دے عقیدے چ حرکت نہیں ہو رہی۔ عراق دے لوگ بابل شہر دے لوگ سالانہ میلے تے جاندے سن، کہنے لگی ابراہیم چل میلے تے چلیے۔ آپ نے فرمایا میری ذرا طبیعت نہیں ٹھیک تے تسی جاؤ، قوم چلی گئی۔ ابراہیم علیہ السلام نے دائیں ہاتھ چ کلہاڑا پکڑیا تے آگے بت خانے، بت پرست بھی بت خانے جاندے تے بت شکن بھی بت خانے جاندے، پر فرق ہے بھی او بت پوجن جاندے او بت توڑن جاندے۔ ابراہیم جدو آئے نا تے سارے بت بل وکھے تے سامنے میلے تے جان والی کافرہ نے بتاں دے سامنے مٹھائی دے تھال بھر کے رکھے دے، فروٹ دی کریٹ تھال رکھے کہ جدو میلے تو واپس آواں گے تے اے بتاں دا قرب پا کے تے ساڈی مٹھائی تے ساڈا فروٹ تے ساڈے کھانے اے برکت ہو جاون گے، برکت ہو جاون گے، آئے گا تے پھر انہوں کھاواں گے۔ چلے گئے ابراہیم علیہ السلام نے ویکھا اینے کھانے بتاں دے سامنے کھلو کے نا تے ابراہیم علیہ السلام فرماتے نے او لعنتیو کھاندے نہیں تے تسی سبحان اللہ گھر جا کے بولیا جائے۔ آج جڑے بعد دے شہراں وچوں آئے نے نا انہاں مینوں لامہ دینا روند نہ مارو سیال کوٹیو بولو سبحان اللہ۔ فرمایا لعنتیو کھاندے نہیں، بہت چپ۔ ابراہیم علیہ السلام مٹھائی پکڑ کے منہ چ ٹھوس کے فرماتے نے کھانا، بت نہ بولے۔ رب دے نبی نو جدو جلال آیا نا، یہاں جوان اللہ دے نبی حضرت ابراہیم خلیل علیہ السلام نے کلاڑا چلانا شروع کر دیتا۔ انہیں کسے دا بازو کوئی نہیں، کسے دی گردن کوئی نہیں، کسے دا کن کوئی نہیں، کسے دی آنکھ کوئی نہیں، کسے دا ہاتھ کوئی نہیں، کسے دی لتاں کوئی نہیں، کسے پت دے پیر کوئی نہیں۔ اللہ دے نبی نے لولے لنگڑے پت کر دیتے ہیں، جڑا سب تو بڑا بت ہے۔ اللہ دے نبی نے دے موڑے پہ کلہاڑا لٹکا دیتا۔ اللہ دے نبی ابراہیم علیہ السلام سارے بتاں دا حشر نشر کر کے جڑے ویلے اپنے گھرے آ گئے۔ ادھر شام دا ویلا قوم خوشیاں منا دی میلے تو جڑے ویلے بت خانے آئی انہاں دی خوشیاں غم وچ بدل گئیاں۔ اج بتاں دا حال ہی کوئی نہیں۔ نوجوانوں سارے کافر رون لگ پئے، ساڈے رباں نوں کنے مارے، ساڈے رباں نوں کنے مارے۔ نوجوان ایک دی آواز آئی، وہ بول کے کہنے لگا اے کم ابراہیم دا، اے کم ابراہیم دا، وہ ساڈے بتاں دے خلاف بولا جائے۔ اور زمانے چ کدی مجال ہے اسی تے سارے بتاں دی پوجا کرنے والے کدی مجال سی ساڈے رب نال انج کر جاؤ۔ ساری قوم اکٹھی ہو کے ابراہیم کھلے آ گئی، کہن لگی ابراہیم تو ہی شہر وچ کلا ہے، دس ساڈے بتاں نال اے حال کنے کیتا ہے؟ اللہ دے نبی فرماتے نے دسو کی ہویا؟ انہاں دے نال بت خانے آئے، کہن لگے ویکھ ساڈے بت ٹوٹ گئے نے، کسے بڑائی مارے۔ اللہ دے نبی فرماتے نے تسی بھی چل رہی ہو، مینوں پتہ کنے مارے آئے؟ کہن لگے کنے مارے آئے؟ آپ نے فرمایا جدے کولوں آلہ قتل
جدو ثابت ہو جائے وہی مجرم تے قاتل ہو جائے فرمایا او جڑا بڑا پتر او دیکھ لو دے کندیاں تے کلاڑا پہ لٹک جائے اے بڑے نے چھوٹیاں نو مار دیتا ہے اے بڑے نے چھوٹیاں نو مارے اے دیکھ لو پوچھو کیوں مارے پوچھو کیوں مارے بڑے حیران ہو کے ابراہیم نو کہنے لگے کہ میں پوچھئے او کوئی سندا ہے بس آئی چوٹ رب دے نبی نے دلہ تے لگانی سی آپ ہی کہنے لگے او کوئی سندا ہے فرمایا کیوں پوچھ دیو او کوئی سندا او کوئی سندا آپ ہی کہنے ہو سندا ہی نہیں پھر انہوں کیوں سنا دے ہو انہوں کیوں سنا دے ہو جب سندا ہی نہیں اور رب دے نبی نے انہوں دے زمین تے چوٹ لگائی سارے اندر رنگ اڑ گئے ایسی دلیل رب دے نبی دیتی ایسی دلیل لو بھائی سارے شہر چ جلوس تے جلسے ابراہیم علیہ السلام دے خلاف شروع ہو گئے نوجوان نمرود دے دربار وچ گل پہنچ گئی نمرود نے آکھیا جڑا بتاں نو نہیں مندا او مینوں بھی نہیں منے گا انہوں خطرہ پہ گیا کہ 400 سال گزر گئے نے مینوں حکومت کر دیا نمرود دی 800 سال عمر سی کنی 800 سال عمر 400 سال گزر گئے انہوں حکومت کر دیا ہر گھر دے اندر او دا بت شہر دے باہر مین گیٹ تے او دا بت رکھیا گیا جیڑا شہر چ داخل ہوندا ہے پہلے سجدہ کردا پھر شہر چ داخل ہو رہا ہر دروازے تے او دا بت لوگ انہیں خدا سمجھتے ابراہیم علیہ السلام نے جب چوٹ لگائی نا نمرود نے کیا بلاؤ نا ذرا ابراہیم نو آگے کرن گل نمرود دربار ہے جب ابراہیم علیہ السلام آئے تو نعرے لگنے شروع سارے دشمن وچ ایک اللہ والا عمر کنی 16 سال بھائی 16 سال دی ہن چڑھ دی جوانی رب دے نبی دی نمرود نو مان سی نا اپنے تے بڑا سارے بابل شہر تے عراق دے لوگ دے دربار وچ اکٹھے اج ویکھو نمرود ابراہیم دا کی حال کر دے ابراہیم علیہ السلام آئے نا بڑا قرآن کی ہویا بے مرشدہ چپ رہے تو مرشد والا بولے سبحان اللہ اللہ دے نبی ابراہیم جڑے ویلے نمرود دے دربار دے اندر آئے علم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک نوجوان جڑے ویلے او دے دربار سے آئے جنہاں نو اللہ نے ملک عطا کیتے نمرود دے دربار دے اندر آئے کہ نمرود ابراہیم علیہ السلام نو کہن لگا اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت اللہ دے نبی ابراہیم نو کہن لگا ابراہیم دس تو کی دی پوجا کرنا ہے تو کی دی پوجا کرنا ہے دس کی دی پوجا کرنا ہے اللہ دے نبی ابراہیم ڈرے نہیں اجے 16 سال دی جوانی ہے 400 سال حکومت کرنے والا بادشاہ ہے سارا زمانہ دشمن ہے اللہ دے نبی ڈرے نہیں انہیں پوچھا کی دی پوجا کرنا ہے آپ نے فرمایا او بھی کرنا جڑا زندہ بھی کردا ہے موت بھی کیوں آکھیا دلیل ویکھ رب دے نبی دی بھائی توجہ میرے بات کیا لگا تو کی پوجا کرنا فرمایا ربی الذی یحیی و یمیت میرا رب اوے جڑا زندگی بھی دیندا تے موت اس تو چند دن قبل ایک واقعہ گزریا وہ واقعہ کیا ابراہیم علیہ السلام ایک رستے چ گزرے تھے آپ نے ایک مردہ پرندہ دیکھا او دے بال علیحدہ پر علیحدہ ہڈیاں علیحدہ گوشت علیحدہ بالکل مریا
ابراہیم علیہ السلام نے اللہ دی بارگاہ چرچ کی تھی اذ قال ابراہیم ربی الذی اذ قال ابراہیم ربی ارنی کیف تحیی الموتى عرض کی تھی انہوں کی میں زندہ کرو گے بال علیحدہ پر علیحدہ ہڈیاں علیحدہ گوشت اڑ چکے ہیں یہ بھی زندہ ہو جانا ہے اللہ فرمائے ابراہیم اولم تؤمن تیرا ایمان نہیں کہ میں مردے زندہ کر لینا عرض کی تھی قال بلا میرا ایمان ہے اللہ فرمایا پھر پوچھ دا کیوں عرض کی تھی وَلَكِنْ لِيَطْمَئِنَّ قَلْبِي اپنے دل دے اطمینان واسطے پوچھے اللہ نے فرمایا پھر انج کرو ایک پرندہ تسی 4 لو قال فخذ 4 من الطير فصرهن اليك ثم اجعل على كل جبل منهن جزءا ثم ادعهن ياتينك سعيا واعلم ان الله عزيز حكيم اللہ فرمایا 4 پرندے لو ایک لو مور ایک لو کبوتر ایک لو گدھ 4 پرندے ایک لو کوا انہوں نے پالو ابراہیم نے 4 پرندے پالے اتنے مانوس ہو گئے کہ حضرت ابراہیم نے انہوں نے نام رکھے سن جیڑے پرندے دا نام لیندے نا اوہی پرندہ اڑ کے رب دے نبی دی تلی پہ آ کے بہ جاتا ہے جب پرندے ابراہیم علیہ السلام نے مانوس ہو گئے نا اللہ فرما ہون ابراہیم نے 54 ذبح کر آپ نے ذبح کیتا اللہ فرما ہون انہاں دے پر اتارے فرما گوشت بنایا فرما قیمہ کر 4 دا قیمہ کیتا اللہ نے فرما ہون قیمہ مکس کرو علیحدہ نسل دے پرندے پر قیمہ مکس کرو مکس کر لیا اللہ کہتے کیتی ہون اللہ نے فرمایا علی کل جبل منہن جزءا او جڑے سامنے پہاڑ نے ہر پہاڑ تے تھوڑا جز رکھ کے آؤ آپ تھوڑا قیمہ رکھ کے پہاڑوں تے آئے عرض کیتی ہون کی کرا اللہ نے رضا فرمایا علی کل جبل منہن جزءا ثم ادعوهن کیاتینک سعیا اللہ نے فرمایا ابراہیم ان مردہ پرندیاں نو پکار اللہ دے نبی نو حکم آیا مردہ پرندیاں نو پکار پتہ لگیا جے نبی مردیاں نو پکار سکدا ہے اسی زندہ نبی نو بھی پکار سکنے آؤ اللہ دے نبی نے پرندیاں دے علیحدہ نام لے کے پکارے آؤ مفسرین فرما دین جڑے پرندے دا جڑا گوشت قیمے دا ٹکڑا سی اس پہاڑ تو اڑے آؤ دوسرے پہاڑ تے جا کے اس گوشت دے ٹکڑے دے نال ملے آؤ نوجوانوں بال بھی آگے پر بھی آگے گوشت بھی آگیا ہڈیاں بھی بن گئیاں پرندے اڑ کے آ کے رب دی نبی دی تلی تے بہ گئے ادھر جڑے ویلے نمرود دے دربار سے آئے انہیں آخیا تیرا رب کیڑا ہے فرمایا ربی الذی یحیی و یمیت میرا رب میں جڑا زندہ کردا ہے بھائی ویکھ کے آئے سن نبی نبی صرف علم الیقین والا نہیں ہوتا نبی عین الیقین والا بھی ہوتا ہے تے حق الیقین والا بھی ہوتا ہے نبی دا ایمان ویکھیا ہویا ہوتا ہے نا ویکھیا ایسا نا آپ نے فرمایا میرا رب دے ہوئے جڑا زندہ کردا تے موت دیندا ہے نمرود نے جلدی حکم دیتا کہنے لگا 2 قیدی لے آؤ قیدی ہے کہنے لگا آج انہوں سزائے موت ہے نا انہوں معافی چھوڑ دے وہ چھٹ گیا تے کہنے لگا آج انہوں رہائی دا عدالت نے حکم دیتا نا انہوں قتل کر دے پھانسی چڑھا دے اصولی چڑھ گیا مر گیا نمرود کہنے لگا ایک کام تے میں بھی کر لینا جنہوں چاہے موت دیواں تے جنہوں چاہے زندہ رکھا خدا جب دین لیتا ہے حماقت آ ہی جاتی ہے درباری نعرے مارے ساڑھے رب نے بڑا سونا جواب دیتا ابراہیم نو کیا جواب دیتا ابراہیم نو وہ بھی پھر ابراہیم سی تھوڑا گرامی قدر حضرات ہن پڑھا قرآن ابراہیم علیہ السلام نے دیکھا اے تے زندگی تے موت نو کچھ ہو رہی سمجھ بیٹھا ہے اے تے گل نو سمجھے ہی نہیں اللہ دے نبی ابراہیم علیہ السلام نے پکار کے فرمایا قال ابراہیم ربی الذی یحیی و یمیت قال انا احیی و امیت
ہن اللہ دے نبی ابراہیم نے اگلی دلیل پیش فرمائی، فرمایا فإن اللہ یأتی بالشمس من المشرق فأتی بها من المغرب، فرمایا میرا رب آوے جڑا سورج نو مشرق چ طلوع کردا ہے مغرب چ غروب لو جی ساری بادشاہی تے ربوبیت او پئی نمرود دی فرمایا میرا رب ہوے جڑا مشرق سے طلوع کردا تے مغرب چ غروب کردا ہن کی جواب دے بولے نہیں سبحان اللہ پر آؤ میں تو نے لطف دی گل سناواں علامہ ملا کاشفی فرماتے نے جدو ابراہیم علیہ السلام نے فرمایا نا کہ میرا رب ہوے فإن اللہ یأتی بالشمس من المشرق فأتی بها من المغرب تے قرآن وچ رب نے فرمایا فبہت الذی کفر کافر دے ہوش ہی اڑ گئے اور رنگ اڑ گئے اور نمرود جدو حضرت ابراہیم نے فرمایا نا فبہت الذی کفر ہوش اڑ گئے حضرت علامہ ملا معین الدین کاشفی فرماتے ہیں اس ویلے اچانک اللہ نے فرمایا فرشتے ہو جی اللہ فرمایا آ جڑے فرشتے نے سورج دی تناباں کھچ کے پکڑیاں نا ذرا تناباں ذرا زور نہ پکڑو یا اللہ کیوں اللہ فرمایا ہو سکتا نمرود نے جڑا کم اگے کیتا کہ انہیں دو قیدی بلا کے ایک نو قتل کر دیتا ہے تے ایک نو رہا کر دیتا ہے تو کہندہ ہے زندگی تے موت ماں بھی دے لینا ہو سکتا ہے نمرود پینترہ بدلے بڑا ہوشیار تے چلا کے تے کبھی آ جڑا مشرق چو سورج طلوع ہوندا تے مغرب چو غروب ہوندا نا یہ میں کرنا یہ میں کرنا فرشتے عرض کی تھی حکم کیے اللہ نے فرمایا پھر آج ذرا سورج دیا تنابہ کھٹ کے پڑے آ جائے عرض کی تھی یا اللہ کرنا کیے فرمایا جے نمرود کہہ دے میں کہ مشرق طلوع میں کرنا کہ مغرب غروب میں کرنا پھر سورج کھچ کے مغرب لے جایا جائے آج تو بعد سورج مغرب طلوع ہویا کرے گا مشرق غروب ہوئے گا یا اللہ قانون بدل جانا ہے فرمایا قانون بدل جائے یار جھوٹا نہیں جنہوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ وہ اپنے یاران دی کنڈ نہیں لگن دینا پر یار ہوئے توکل والا تے یار ہوئے یقین والا گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام نمرود کے دربار چ کھلو کے جدو آ دلیل دیتی نا تے فبہت الذی کفر ہن سارے چپ او جڑے نعرے پہ مار دے سن کہ ساڈے رب نے بڑا جواب دیتا ابراہیم نے چپ رنگ اڑ گئے سب کوئی جواب نہیں کوئی جواب نہیں تے جیڑا ہوندا نا جھوٹا او دے کول جدوں دلیل نہ ہوے او پھر پتہ کی کر دے او فیس بک تے پھر انسان دی کردار کشی کر دے ہے نا پھر ذاتیات حملے کر دے کیونکہ خود کل علمی دلیل نہیں پھر وہ انسان کمنٹس کر کے نا لوگوں نے ذلیل کرنے کی کوشش کرتا کیونکہ خود کل دلیل نہیں حضرت ابراہیم علیہ السلام پتہ کی فرما رہے قوم نو فرما دینے ہاتھو برہانکم ان کنتم صادقین سچے ہو تو دیو دلیل او بولو سبحان اللہ جھوٹا جدو جھوٹا ہو جاوے تو دلیل ختم ہو جاوے پھر وہ لڑائی کر دے پھر وہ جھگڑ دے پھر ذات حملے کر دے پھر عزت حملے کر دے کمینے انسان یہ پہچان ہوتی ہے کہ وہ کوئی دلیل نہ ہوگی پھر ذات حملہ کر دے پھر انسان کی عزت نو پامال کرنے کی کوشش کر دے اس قوم نے تے اس بادشاہ نے بھی آئی کیتا جدو نہ کوئی دلیل کوئی نہیں نا ان کی کہہ لگے ایک دوسرے دے کاننے چکلنا کی کر دینا ایدہ انتظام کرنا پڑنا ایدہ انتظام کرنا پڑنا تو یاد ہے نا کہ جدو حکومتہ کو مولویاں دے جواب نہیں دیتے جانے
تے پھر کہندے نے انہاں نوں جیل چ ڈک دیو ہے نا جیل چ ڈک دیو مولوی کیونکہ دلیل نہیں نا جھوٹے ہو گئے نا فرعون کو بھی جدو حضرت موسیٰ کا جواب نہ دیتا گیا انہیں دیکھا میرے تے جادوگر بھی موسیٰ کا کلمہ پڑھ گئے انہیں حضرت موسیٰ نے پتہ کیا کیا سی لَأَجْعَلَنَّكَ مِنَ الْمَسْجُونِينَ میں تینوں جیل سے بند کر دینا کیونکہ دلیل کوئی نہیں پتہ لگ گیا کہ ظالم جھوٹا دشمن جیڑا ہوندہ جدو دلیل نہ ہوئے تو یا جیلے چڑک دے یا ذات حملے کر دے جیڑا بھی وقت دا فرعون ہوئے گا اس طرح دا کم کرے گا جیڑا بھی وقت دا نمرود ہوئے گا اس طرح دا اللہ والے نہ انجدہ سلوک کرے گا نمرود جو دی قوم کن کو جدو کوئی جواب نہ آیا تو ہون ایک دوسرے دن کارنے چکے لگے ادھر انتظام کر لیے ورنہ کم خراب ہے انتظام کی کرنا ہے پڑھا قرآن تسی نہیں بولے یار سبحان اللہ نوجوانوں سارے بول کے کہنے لگے قالوا حرقوا وانصروا آلہتکم ان کنتم فاعلین اللہ نے قرآن مجید فرمایا کہنے لگے قالوا حرقوا انہوں زندہ جلا دیو انہوں زندہ ساڑ دیو کہنے لگے وانصروا آلہتکم آؤ اپنے ربا دی مدد کریے آؤ اپنے ربا دی مدد کریے وانصروا آلہتکم ان کنتم فاعلین کہنے لگے جے کچھ کرنا تھے اپنے ربا دی مدد کرو انہوں زندہ جلا دیو انہوں سار دیو نوجوانوں سنو قرآن کافر کی پہ آنکھ دینے وانصروا آلہتکم آؤ اپنے معبوداں دی مدد کریے معبوداں دی مدد کریے ہن اپنے ایمان والا ہون تے ناز کرے آج اللہ نے فرمایا اذا جاء نصر اللہ والفتح نصر من اللہ وفتح قریب وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ پتہ لگیا کافر اپنے معبوداں دی مدد کر گئے مومن دا رب او دی مدد کر بھائی کافر اپنے معبود دی مدد کر دے تے مومن دا رب فرق ہے مومن تے مشرک تے کافر ہے کی کہنے لگے قالوا حرقوه وانصروا آلہتکم آؤ اپنے رباں دی مدد کریے انہوں زندہ ہی ساڑ دئیے ساڑو انہوں کیونکہ دلیل کوئی نبیان اللہ ہی تے کیتا ہے جدو دلیل موگی یا جیل چے ڈک دیو یا ساڑ دیو یا قتل کر دیو آرے دے ہیٹھا لے آکے دو ٹکڑے کر دیتے نبیان دے اللہ قرآن فرماتا کہ انہاں لوگاں نے نبیوں کو قتل کر دیتا وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ بنی اسرائیل نے ایک دن کے 70 نبی قتل کیتے میری ملت کے نوجوانوں کہنے لگے آگے چو ساڑ دو آگ دا انتظام ہو گیا یاد نا آگ دا انتظام کیتا پھر آگ دا انتظام کیویں کہنے لگے کہ انج کرو ایک قلعہ بناؤ انہوں بنایا پتہ کیویں چوڑائی 3 فٹ اونچائی 45 فٹ اور او دی گہرائی 30 فٹ بعض نے 90 فٹ لکھا کہنے لگے لکڑیاں جمع کرو پورا مہینہ لکڑیاں جمع کیتیاں مائیاں کہہ دیا میرا پتر ٹھیک ہو گیا انہوں نے بخار ہے تو ابراہیم نو ساڑن واسطے اینے من لکڑیاں دے مانگی اپنے بتاں دی مدد ہو رہی ابراہیم نو ساڑن واسطے منت مان دینے کہ فلانا کم ہو گیا کہ ابراہیم نو ساڑن واسطے اینے من لکڑیاں دے مانگا لکڑیاں جمع ہو گئی بھر گئی آخر اگ جلا دو اگ جلائی گئی آسمان دے نال شولے اگ دے گل پہ کر دے اگ بڑھ گئی تے ہن سوچی پہ گئی ابراہیم نو وچ سٹن کون جاوے چھوٹا جا پرندہ ہد ہد او دریاتے جاوے پانی دا قطرہ چنج چلوے
او اگ دے اوپر جا کے بیچ سٹ دے تے اگ بجھ جائے او قطرہ پانی دا لیا کے سٹ دے تے آ جڑی چھپکلی ہے نا کرلی اے دور بہ کے پھوکا مارے کہ اگ اور تیز ہو گئی. اس واسطے میرے نبی نے فرمایا چھپکلی جتھے نظر آوے ایک چوٹے چ مار دیو. جڑا پہلی چوٹے چ مارے انہوں زیادہ ثواب ہے, جڑا دو چوٹا چ مارے تھوڑا ثواب ہے, جڑا تین چوٹا چ مارے تھوڑا ثواب ہے. اسلام نے قانون بنا دیتا جڑا ہوئے نا نبی دا دشمن تے نبی دی کرے بے ادبی, جانور ہوئے مار دیو, بندہ ہوئے بولے ہی نہیں سبحان اللہ, جانور کرے نبی دی بے ادبی مار دیو ثواب ہے. تے صحابہ نے نبی دے دشمنوں کو قتل کر کے دسیا کہ جے بندہ بھی نبی دا دشمن ہوئے ثواب ہے. میری ملت دے نوجوانوں اس واسطے چھپکلی نو مارن دا حکم ہے تے او جڑا ہود پرندہ پانی دے قطرے لیا کے سٹ دے نا. تفسیر دے اندر لکھا ہے کہ او پرندہ اج بھی کسی دے سر تو گزر جاوے تے جدے سر تے او دا سایہ پہ جائے نا اللہ انہوں ملک دا بادشاہ بنا دے. جدے سر تو ہود دا سایہ گزر گئے وہ ملک دا بادشاہ بن گئے جنہیں نبی دا ادب کیتا. اگ جلائی آکھیا ساڑے گا کون, ایڈی دور اگ دی سیک جاندہ تے کول کون جاوے. ایک بول کے کہنے لگا میں مشین بنا کے دینا, ایک میں تو انہوں کرین بنا کے دینا تے او دے وچ جھولے چ اس طرح جھولا دے کے ابراہیم نے دوروں سٹے آ جائے. اللہ نے زمین چ دنسا دیتا. میں کتاب وچ پڑھیا قیامت تک بندہ زمین چ دنسدا رہے گا جنہیں مشورہ دیتا سی. منجنیک بن گئی, منجنیک بن گئی. ابراہیم علیہ السلام نے جب سٹر لگے تھے فرشتے رولے پا دیتے چیخاں دی آواز. اکھے یا اللہ تیرا نبی تیرا یار تے آگے چ ساڑن لگے. اللہ فرما فرید وجہ نظارہ ویکھو نظارہ. نوجوانوں جڑے بلے ابراہیم خلیل اللہ علیہ السلام آگے والی جا رہے ہیں. میاں صاحب فرماندے نے ابراہیم کہندے نے مشکل اندر مشکل پہ گئی تے دکھا تمو تانے سم مارن بھی جانا کوئی جبریل نے بھی آگے آکھے میں مدد کرا فرمایا ہٹ جاؤ. بارش کا فرشتہ بھی آیا فرمایا ہٹ جاؤ. ہوا کا فرشتہ بھی آیا فرمایا ہٹ جاؤ. آج میری رب نے ڈائریکٹ گلاں نے نوجوانوں فرشتے بھی ہٹ گئے. فرشتے چیخاں پہ مار دینا جڑے ویلے ابراہیم اگ دے قریب گئے اللہ نے ڈائریکٹ اگ دے نال کلام کیتا. فرمایا یا نار کونی بردا و سلاما علی ابراہیم. فرمایا آگ ابراہیم تے گلزار تے ٹھنڈی ہو جاؤ تے سلامتی والی ہو جاؤ. ابراہیم جڑے ویلے اگ دے اندر گئے اگ نے بیڑیاں بھی ساڑ دتیاں رسیاں بھی ساڑ دتیاں پر ابراہیم دا لو نہیں ساڑیا رسیاں سڑ گئیاں. او ابراہیم دا لو نہیں سڑیا. 40 دن ابراہیم اگ دے اندر رہے. فرماندے سن انی موج کدے کیتی نہیں جنی او 40 دیاڑے کیتی. پتہ لگیا اگ نے بیڑیاں ساڑیاں رسیاں ساڑیاں ابراہیم دا وال نہیں ساڑیا. آ جڑا قیامت نو نبی کریم دی امت گناہگاراں دوزخ جانا ہے اور رب نے ساڑن لی نہیں بھیجنا. ایویں گناہ ہی ساڑنے نے پاک کر کے جنت ایویں گناہ ہی ساڑنے نے. بس بیٹا بس ابراہیم 40 دن رہے. ماں رون لگ پئی تے ماں آواز دے کے کہندی ابراہیم. آکھیا اماں جی ملنا تے اندر ہی آ جاؤ. ماں بھی اندر گئی تے ویکھیا تے ابراہیم علیہ السلام دے ادھر گلاب دے پھول ادھر چمبیلی دے پھول ادھر موتی دے پھول اے گلدستہ پھولاں دا جبریل بیٹھ کے نا تے آ میرے ول ویکھیا جے حضرت ابراہیم دے متھے تو نا پسینہ پیشاب کر دے.
جبریل کول بہ کے گلاں کر ادھر فرشتے بہ کے گلاں کر ابراہیم 40 دن وہ جاگ وچ کر کے آئے نمرود دی بیٹی نے ویکھیا تے ویکھ کے کہنے کہ ابراہیم تو سڑیا کیوں نہیں فرمایا یاری رب نہ لائی ہوے اگ دے مالک نہ تے لو ہی نہیں سڑ سکدی تے کہن لگی میرے بھی اور رب نہ واقفیت نہیں کرا دیندا فرمایا پڑھ میرا کلمہ تے رب دے نال تیرا بھی میں یارانہ لگوا دینا تے تیری بھی رب نہ واقفیت نمرود دی بیٹی نے بھی کلمہ پڑھ لیا گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام اتنا بڑا امتحان دے کے آئے پھر انشاءاللہ اگلی جمعے ایک ہی گل شروع کر لواں گے